السلام علیکم دوستو، کی حال چال آ جی؟ امید آ تسی سارے خیر خیریت نال ہووو گے۔ تے اج تہانوں دکھاؤندے اسی جی اک ہارویسٹر مشین جیہڑی کلی ہی توڑی بناؤندی آ تے دانے دونے نہیں سنبھالدی۔ دکھاؤندے آں اوہدی پرفارمنس وغیرہ اور کداں دا کم کردی آ اور کداں دی توڑی بناؤندی آ، بریک بناؤندی آ یا موٹی بناؤندی آ۔ تے ویڈیو دی طرف جان توں پہلے ساڈی تہانوں تمام دوستاں نوں ریکویسٹ آ، ساڈے چینل نوں سبسکرائب کریو، ویڈیو نوں لائک کریو۔ تے چلدے آں اج دی ویڈیو دی طرف۔ ایہہ مشین آ دوستو، دیکھ لو، ایہہ گندم دی کٹائی پہلے ہوئی آ۔ پہلے جیہڑی عام کمبائن ہوندی آ ہارویسٹر، اوہدے نال ایہہ کٹائی کر چکے آ۔ تے ہن آ اک نکی جیہی مشین آ لورڈا دی، تے ایہہ بھائی ہونی بناؤندے پھردے آ کلی توڑی۔ ایہہ ویکھ لو، ایدھر ایہناں نے کٹائی کر چکے آ توڑی دی۔ ایدھر آ ناڑ وغیرہ کھڑا وا۔ تے مشین نوں کوئی مسئلہ بن گیا تے اس کرکے ہو گیا بھائی ہونی کھڑے۔ تے باقی بھائی ہوناں نوں پچھدے آں کہ کی ایہناں نال وچاریاں نال بن رہی آ۔ تے صبح دا میں دیکھ رہیا کہ بھائی ہوناں دی مشین جھٹ کو وچارے چلاؤندے آ تے فیر بند۔ ایہناں دا لگدا مقدر نہیں ساتھ دے رہے۔ دوستو، ایہہ بھائی ویڈیو چ نہیں آؤنا چاہندا تے کہندا وا۔ اچھا، کنے چ تسی ایہہ توڑیا بنا رہے آ، توڑی والا کلا سسٹم ہی؟ 5500، 6000۔ اکلا توڑی مطلب آ بناؤن دا؟ ہاں جی، ہاں جی، خالی۔ تے ایہدے نال توڑی چاپر نالوں زیادہ بندی آ؟ چاپر نالوں زیادہ بندی تھوڑا، کیونکہ تھلے رگڑ کے چھک لیندے نیں۔ دوسری گل آ کہ کٹر ایہدے اگے آ، پیراں تھلے نہیں، گھٹ آؤندی آ۔ ایہہ تاں پہلے بہت لتاڑی ہوئی آ، دیکھو نا۔ تے تاں کر کے تھوڑی بن رہی آ، نہیں تاں پچھوں دی۔ تے توڑی تہاڈے آ ایہدے وچ کنی پے جاندی آ؟ تے 30 کو من؟ 40-45 من پے جاندی ہونی آ۔ اچھا۔ ہاں جی، 30 من توں زیادہ۔ کیہڑے علاقے تسی آئے بھائی جان؟ اسی ضلع ٹوبے دے۔ ٹوبے دے تسی؟ ہاں جی۔ صحیح، صحیح۔ تے دوسری کٹائی دا کنے اج کل چلدے پئے پیسے ویسے گندم، جداں نال ہی کمبائن سسٹم آ؟ مختلف آ جی، کوئی 12,000 لئی جاندا، کوئی 10 لئی جاندا، کوئی 11 لئی جاندا۔ جتھے روزی بچدی اے، اوتھے لگ جاندے آ۔ جتھے روزی لگدی لائی جاندے آ۔ افواہ تاں اصل ہیگی سی 14 دی۔ صحیح، صحیح۔ لیکن بس جتھے کسے دا لگدا۔ تہاڈی مشین نوں وی لگا یونین دا سٹیکر؟ ہاں جی، لگا ہویا۔ صحیح، صحیح۔ ہن یونین نوں کہندا، یونین کیہڑا رہی آ؟ یونین تہاڈی ختم ہو گئی آ۔ تے یونین دیکھیے تے یونین دا 14,000 ریٹ سیگا۔ صحیح، صحیح۔ لیکن کیہڑا بندہ وا جیہڑا یونین دے ریٹ تے چل رہیا وا؟ ایہہ کیہڑا ماڈل آ لورڈا؟ M152۔ صحیح، صحیح۔ ہاں جی۔ ایہہ بھائی ہوناں دا جی انجن نوں کوئی مسئلہ بنیا، بھائی کہندا ایئر لاک وغیرہ ہو جاندی آ تے جھٹ کو بعد وچارے کھڑے ہو جاندے آ۔ تے اللہ خیر کرے جی، دعاواں چ یاد رکھیو تاکہ بھائی ہونی وی ہر بندے نوں روزی اوہناں دی ملدی رہوے تے اور ایہہ خیر سلامتی آپدے گھر وی پہنچن۔ تے ایہدے نال ہی چاہندے تہاڈے کول اجازت۔